الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجاءته إحداهما تمشي على استحياء وقال قال رسول الله صلى الله عليه وسلم الحياء من الإيمان اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن غم خار امت
امام الانبیاء حبیب خدا میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو بزرگو جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ درس و تدریس دا سلسلہ خطبہ جمعۃ المبارک اندر جو عرض کیتا جاندا ہے انو اللہ اپنی رضا رحمت واسطے قبول و منظور فرمائے۔ میرے پیارے بھائیو اس بات دا جناب نو علم ہے کہ خطبہ جمعۃ المبارک دے اندر زیادہ تمہید اور تفصیل دا وقت نہیں ہوندا، بہت ساریاں کتاباں دا نچوڑ اور بہت بڑے بڑے جید علماء اور سکالراں دا انہاں دے خطابات دا خلاصہ جا بیان ہو سکدا ہے، منوان کوئی چیز بیان کرن دا ٹائم نہیں ہوندا، اس واسطے بغیر تمہید دے اسی بیان شروع کرنے ہاں۔ اج اسی اللہ دی توفیق نال معاشرے دے ایک بگاڑ نو اصلاح کرن واسطے دی جو معاشرے دے اندر بہت زیادہ گند پھیلدا جا رہا ہے اور بگاڑ پیدا ہوندا جا رہا ہے اور او دی اصلاح واسطے اسی دساں گے کہ ویلنٹائن ڈے کیڑی چیز ہے، او دے بارے چ اے فروری دی اسے فروری دی 14 تاریخ نو دنیا دے عیار دنیا دے بدماش اور دنیا دے بے حیا اور بے غیرت قسم دے لوگ اس دن نو کس طریقے نال منادے نے، اسی اتے خلاصہ تن ہیں جی ماڑا جا اشارہ تن بیان کرانگے، لیکن اسی اس تو بچن واسطے شرم اور حیا دے جڑے تقاضے نے انہاں دا اسی زیادہ خیال کر کے قرآن و سنت دیاں آیات اور احادیث نو ہیں جی شرم و حیا دی اہمیت دے بارے دے اندر تھوڑا جا نال اسی ٹچ دیاں گے۔ اور ویلنٹائن ڈے اے جڑا دن منایا جاندا ہے اے کنجر لوگ اور بے حیا قسم دے لوگ حیا باختہ ہیں جی ان دنوں دے اندر مظاہرے کردے نے، پھر مسلمان جو صرف اور صرف نام دے مسلمان نے تسی سنو گے وہ دنیا دے ان کافراں نالو جنہ لوگاں نے دن شروع کیتا جن بدماشاں نے عاشقی مشوقی دے چکر چلائے انہاں نالو 100 گنا زیادہ مسلمان اگے بدماشی کردے ہوئے نظر آتے ہیں، نال کلمہ گو بھی نہیں انہاں تو زیادہ۔ میں دلائل نال گل کراں گا، ساڈا اسی اپنے آپ دی اصلاح کرنی، کسے دے خلاف میں کدی نہ تقریر کیتی ہے نہ ہو جی تیاری کیتی ہے نہ سوچ آئی ہے، اسی اپنی اصلاح واسطے کوشش کرنے ہاں کہ ساڈی اپنی اصلاح ہو جائے تے پھر جناب معاشرہ اتھوں سدھرنا شروع ہو جائے گا۔ پیارے بھائیو لوگ جڑے اوروں کو نصیحت خود میاں فضیت ہوتے ہیں دوسرے نو وصیت کرنی آواز کرنے خلاف انہاں دے بات کرنی اور اپنے آپ نو بھول جانا، اسے واسطے ساڈی لوگاں دی صلاح نہیں ہو رہی، اسی ہر بندہ اپنی صلاح دی کوشش کرے، اللہ دے فضل نال اسی کلمہ گواں اور مسلمان ہاں، اللہ دے فضل نال سانو چاہیدا ہے، میں امید رکھنا کہ انہاں چوں کوئی بندہ ایسا نہیں ہوئے گا کہ جڑا ان جناب ہیں جی بے حیا قسم دے لوگا بے غیرت قسم دے لوگا دے نال ہم نوا ہو جائے، یہ لوگ سارے اچھے لیکن معاشرے دے اندر چند برے لوگ بھی ہوندے نے، انہاں دی اصلاح واسطے جناب بات نو اگے ٹورو گے، اللہ تبارک و تعالی سنو عمل دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو توجہ فرمانا، اللہ دے قرآن نے میں ایت پڑھی ہے سبحان اللہ، فرمایا جی فجاءته احداهما تمشي على استحياء فرمایا یعنی دعاؤں وچوں ایک آئی حضرت شعیب دیاں بیٹیاں وچوں دعاں وچوں ایک آئی علی استحیاء حیا دی چال چلدی ہوئی۔ اللہ اکبر، میری روحانی ماں بہن اگر تو حیا والی چال چلے تے تیرے حیا والے ٹور نو اللہ قرآن بنا دے وے،
قدم حیا والے جدن اٹھن، اللہ کریم ان قدم اٹھ دیا نو قرآن بنا دے وے. سبحان اللہ، آئی ایک دعا تھی ٹر دی اوپر تور شرم دے، کہندی باپ میرے تے صدیا او دیندے اجر کرم دے، جو اجڑ ساڈا تد رجایا دیندے او مزدوری، منہ پر پلا کر کے ادب بولی سخل ضروری، و جا اتو احداهما احداهما تمشي على استحياء. سبحان اللہ، قیامت تک قرآن پڑھیا جاندا رہے گا، اور ان لوگاں دیاں جناب حیات شرم دیاں داستاناں لوگ سن سنا کے اپنے اندر حیا پیدا کرن گے. اور فرمایا بخاری شریف دی دوسری جلد اندر حدیث موجود ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، میں خطبے دے اندر بھی پیارے نبی دی حدیث تلاوت پڑھیے، فرمایا الحیاء من ال ایمان، فرمایا حیا ایمان دے وچوں اے، یعنی جس بندے دے اندر حیا نہیں او دے اندر ایمان نہیں اے. اے دے بارے اندر دلائل سن دیا جانا، شرم کے ہو جی صفت اے، فرمایا اچھائی، ہاں جی اچھائی ہے جے دے اندر صفت ہوندی اے اچھی صفت، شرم والی اون با حیا اور شریف النفس آکھیا جاندا اے، او بندہ با حیا اور شریف النفس کہ لاندائے. ہاں جی انسان نو برائی تو روکنے والی صفت، فلا بندہ برائی حیا والا ہے. سبحان اللہ، یہ بڑی اچی صفت ہے جس بندے نو اللہ عطا فرما دے، حیا والے دی عزت ہی عزت، او دی قدر و منزلت ہی قدر و منزلت. سبحان اللہ، ہاں جی اودیاں نیچیاں نگاہاں نو لوگ عزت نال ویکھدے نے. سبحان اللہ، اور ہر موڑ تے اودی گواہی دین واسطے تیار ہو جاندے نے. یہ بندہ بڑا ہی با حیا ہے، بڑا ہی نیکوکار ہے، دی نظر اندر حیا موجود ہے، اے دی چال اندر حیا موجود ہے، اے دے کریکٹر کردار اندر حیا موجود ہے. یعنی اتنی پیاری عظیم صفت کہ جیڑی برائی تو روک دی ہے. ہن بخاری دی حدیث ہے نا، الحیاء من الایمان، ترمذی دے الفاظ سن دیا جانا، الحیاء من الایمان والایمان فی الجنہ. سبحان اللہ، سبحان اللہ، بے شک سبحان اللہ. جی جی، فرمایا حیا ایمان وچوں اے، کیوں جی؟ الحیاء من الایمان، حیاء ایمان سے ہے. فرمایا والایمان فی الجنہ، اور ایمان جڑا اے جنت وچ لے جائے گا، اے جنت وچ جان والی چیز ہے. یعنی لفظ ایمان بذات خود جنت جان والی چیز ہے، یعنی جدی اندر ایک جناب ایمان ہوئے گا او جنت جنت اندر جائے گا. اور حیا جڑا ایمان، ایمان وچوں اے نا، ایسا ایمان، ادا مفہوم ہے سمجھو، سلیس ترجمہ، ایسا ایمان جے دے اندر حیا موجود ہے او جنت وچ جائے گا. اللہ اکبر، اللہ. جی جی میرے پیارے بھائی، ہن بخاری شریف دی کو اور حدیث سماعت فرما دیا جانا، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد، ایک ویری پھر نہ لئیے موج نال، میرے اور تواڈے پیارے محبوب محمد
دل ٹھر جائے، کلیجے ٹھنڈ پہ جان، سبحان اللہ ٹھنڈا پہ جان، کل کالجے دے اندر میرے نبی دا نام آوے، درود پڑیا کرو محبت نال، او بندہ جنت کولو دور جڑا درود نہیں پڑھدا، او جہنم دے نیڑے گیا جڑا درود نہیں پڑھدا، سونے درود پڑے گا تے مار مار چھالا جنت چ وڑے گا۔ اللہ درود پڑھن نال تے گل بننی ہے جی جی میرے، مگر درود پڑھو ضرور پڑھو، مسنون پڑھو، اپنے کولو نہیں بنانی کوئی چیز، دین آسمان تو بنتا ہے، درود دین اندر شامل ہے، دین ہے جی، درود آسمان تو رب نے بنایا، میرے محبوب تک جبریل نے پہنچایا، پیارے آقا نے اپنی امتیاں نو بتلایا، وہ درود پڑھنا کوڑو بنایا، درود کا دا درود دا سواب نہیں بلکہ گناہ ملے گا، بدت دا بدت نو ایجاد کرنے دا۔ جی جی میرے پیارے ویر، نبی دی زبان چ نکلیا ہویا ایک یا دو جملیاں دا، ایک یا دو لفظاں دا درود پڑھے تے نیکیاں وی مل جان گیاں، گناہ وی معاف ہون گے، جنت وچ درجات وی بلند ہون گے، آسماناں تو اللہ دیاں رحمتاں وی وسن گیاں، پھر درود پڑھنے دی برکت نال دنیا تے آخرت دیاں ساریاں مرادان بن منگیاں پوریاں ہون گیاں۔ اللہ اکبر، اللہ جی میرے ویر اندازہ لاؤ درود کتنی برکت والی چیز۔ میں اس واسطے تے عرض کر رہا حدیث بخاری، میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، اللہ دے پیارے محبوب نے فرمایا، اذا لم تستحی فاصنع ما شئت، میرے نبی نے فرمایا جدو حیا تیرے وچ اٹھ جائے پھر جو مرضی پیا کر۔ اللہ اکبر، اللہ اللہ، جی میرے پیارے ویر، جدو بندے چ حیا نہ رہے کی مطلب، او بندہ پھر جو دل کردا برائیاں کردا ہے، دو جو دل کر کرد ہے، حیا ایک ایسی چیز ہے جڑی برائیاں تو روکنے والی ہے۔ ترمذی شریف دی حدیث ایک اور سماعت فرما لو، فرمایا والبزاء من الجفا، فرمایا جڑا جڑی بے حیائی ہے اکھڑا پن، والبزاء من الجفا، فرمایا جڑی بے حیائی ہے، فرمایا اکھڑیا ہویا پن نے، ہاں جی اکھڑا پن نے، والجفا من النار، اکھڑیا پن جہنم اندر جائے گا۔ اندازہ لاؤ، استغفر اللہ معاذ اللہ، سونے ایتھے تے مرضیاں کر، میں کسی نو گال کڈے مندہ بولے، جناب اللہ اکبر، اپنی جناب ہاں جی ہمسائے دے اندر، ہاں جی اپنی جناب بیٹی دی عمر دی، بیٹی دی نظراں نال نہ ویکھے، اپنی بہن دے اون دی عمر دی نو بہن دی نظراں نال نہ ویکھے، تیریاں نظراں چ فرق آ گیا۔ اللہ اکبر، اللہ سونے میرے ویر، نانا انہوں تے بزا کھیا جاندار بھی اندر، فرمایا اکھڑیا پن بے حیائی والبزا من الجفا، اے جڑی بے حیائی تے اکھڑیا ہویا پن نے، اور فرمایا والجفا من النار، کی مطلب یعنی اکھڑیا پن ایہو جا بے حیا بندہ جہنم دا بالن بنے گا، پھر موتا دے اندر، موتا امام مالک دے اندر، جناب ابن ماجہ دے اندر، صحیح سند نال حدیث موجود ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان لکل دین خلقا وخلق الاسلام الحیاء، بے شک دین ہر دین دے اندر کوئی نہ کوئی ادا امتیازی، جناب امتیازی، جناب کوئی نہ کوئی امتیازی پہلو ہوندا ہے، امتیازی پہلو ہر دین دے اندر کوئی نہ کوئی ادا امتیاز دی گل ہوندی ہے، ہر دین چ مختلف دین نے نا جناب، ہر ان لکل دین خلقا، ہر دین دے اندر کوئی نہ کوئی ادا امتیاز
محبوب پہ امتیازی پہلو ہویا کردا ہے. وا خلق الاسلام الحیا, اسلام دا امتیازی پہلو ترہ امتیاز حیا ہے. اسلام دا ترہ امتیاز کی یہ بولو حیا. سبحان اللہ. جی جی جی, حاکم دی روایت اندر, جناب حدیث دی کتاب اندر میرے نبی دا فرمان موجود ہے, ان الحیا والایمان قرنا جميعا. ایمان اور حیا دوویں لازم اور ملزوم نے. قرآن ملے قرابت قرابت وچوں نا فرمایا جمیع, اے دوے سارے دے سارے یعنی حیات ایمان ایک دوسرے نال متصل جڑے ہوئے نے, لازم ملزوم نے. فاذا رفع احدهما رفع الاخر, فرمایا جدو ایک نہ دوواں چو ہاں جی اٹھ جائے تے دوسرا از خود بندے چو نکل جانا ہے, یعنی ایمان نہیں رہا تے جناب حیا بھی نہیں رہا. اگر حیا نہیں رہا تے ایمان بھی نہیں رہا. کیوں جی, گل سمجھے ہو نا؟ جی جی میرے پیارے ویر. پھر ترغیب ترغیب دی روایت نا میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول حیا دا ذکر ہویا. صحابہ عرض کر دینے سی پوچھے آئے الحیا من دین, اللہ دے نبی جی کیا حیا دین وچوں اے؟ حیا دین وچوں اے نا. پیارے نبی نے فرمایا قال بل هو الدین کلو. فرمایا نہیں نہیں بلکہ تے پورے دا پورا دین ہی ہے. اللہ اکبر اللہ, اخیر ہوگی اس روایت نا. جی جی میرے پیارے ویر, گل سمجھ دیا جانا. ہن ترمذی دی حدیث اندر میرے پیارے نبی دا فرمان موجود ہے, اللہ دے پیارے نبی نے فرمایا کہ اللہ کولو حیا کرو جیویں حیا کرنے دا حق. اللہ کو حیا کرے صحابہ نو کیا پیارے نبی نے, اللہ کو ایویں حیا کرو جویں حیا کرن دا حق ہے. صحابہ عرض کر دینے اسی عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صحیح حدیث ہے, سند اعتبار نال بالکل سکا, پکی پکی روایت ہے, یہ دے اندر کوئی کہا جناب کوئی کمزوری نہیں ہے. جناب میرے نبی دے صحابہ عرض کر دینے, اسی اللہ دے نبی دے سامنے عرض کرنے حضور سونے محبوب اسی حیا کرنے حیا سی کرنے. فرمایا نہیں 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 اے حیا نہیں بلکہ حیا تے اے گئے کہ بندہ اپنے سر نو اور اپنی آنکھ نو یعنی سر اور آنکھ دی حفاظت کرے. کی مطلب؟ کی مطلب؟ اپنے دماغ اندر بری سوچ نہ لے آوے. اپنی جناب سر تے میرے نبی نے سر دا اشارہ فرمایا, پورے دے پورے جسم دا مرکز تے محور ہویا کردا ہے. آپ نے فرمایا سر اور آنکھ سبحان اللہ یعنی شرم والی جگہ دی مقام شرم دی حفاظت کیتی جائے. ہاں جی فرمایا موت اور گلے سڑنے نو یاد کرے. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی نے فرمایا اللہ تو حیات ایک ہے کہ بندہ اپنے سارا اور اکھاں دی یعنی مقام شرم دی حفاظت کرے, موت نو اور دلنے سلنے نو یاد کرے, آخرت دی چاہت کرے, دنیا دی زیب و زینت نو چھوڑے. اور جس بندے نے انج کیتا انہیں شرمانے دا حق ادا کر چھڑیا, اس بندے نے شرمانے دا حق ادا کر چھڑیا ہے نا. اللہ دیاں نعمتاں نے, کیوں جی اللہ دیاں نعمتاں اسے رب دی بغاوت اندر استعمال ہوندیاں پیاں نے. کدی غور کیتا ہے اللہ دیاں نعمتاں نے؟ کیوں جی بندے نو اللہ کریم نے ادھر ویکھو کتنا کتنیاں سہولتاں عطا فرمائیاں, موبائل نے انٹرنیٹ نے, اور جناب بندے نو دولت عطا فرمائی ہے, اکھاں دتیاں نے, کان عطا فرمائے نے. اپنے جسم وال غور کر, اشارہ صرف بھی بات نہیں, کلی کلی بات دا ایک بندہ
ہے جی کئی بندے اس طرح تقریر انہوں نے انج ہوتی کہ سارے جہان دیا گلان نہ لیندا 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 ادھا گھنٹہ گل کر کے آخر تے وہ گل کر دینی ماڑی جی ادھا گھنٹہ او انج سارے جسم دے کلے کلے وال دا کلے کلے جسم دا بندہ کرے سارے جسم کیوں جی گل ختم ہو گئی نا ہے جی مختصر گل جامعیت پیدا ہوتی وہ کول کچھ ہوتا نہیں تو ادھر نہیں ادھر پورے جسم کے اوزار کنوں نہیں پتا کیوں جی سارے گن دیا آخر تے ادھے گھنٹے بعد وہ گل کر دینی چلو دو گلا کی پورا بعد ہو گیا اللہ اکبر اللہ ہے جی میرے ویر نہ ادھر یا ادھر دیا ادھریا بٹن کھول لینے جناب ادھر لٹکارے مار دینے انہوں نے کسی نے مشرق کسی نے کافر اپنے آپ نہیں ویکھنا اسی کی ہے اپنی صلاح کریے سونے پھر وزیا لطف آ جان سبحان اللہ ہے جی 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 ادھر ویکھو نا اللہ دیا نعمت دولت ہوئے جسم دا انگ انگ اللہ دی نعمت اکھاں دتیاں نے تینوں قرآن ویکھن واسطے ہاں جی رستہ ویکھے مسجد نو جان واسطے ہے جی اکھاں اس واسطے نہیں دتیاں کہ تو چکلیاں دے اندر جاویں گندیاں عورتاں دے پیچھے ٹریا پھرے جناب نظراں نال نظراں دتیاں نے اللہ نے اکھاں دتیاں نے قرآن پڑھن واسطے حدیث پڑھن واسطے سونیا مسجد نو جان واسطے انج کر کے جناب اللہ اکبر اللہ اللہ اسے واسطے تے میں عرض کر رہا سنا ادھر ویکھنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر اللہ اکبر اللہ اللہ لوگو سورت قصص دے اندر بھی اللہ تر کریم نے انج دی بات بیان فرمائیے وجاء رجل من اقصى المدینہ یسعى کسے دی حمایت اندر کوئی بندہ چل دائے شہر دے پرلے کنارے اللہ اس کنارے دا بھی ذکر کر دیندائے ہے جی حمایت اندر دوڑتے صحیح بندیا تیرے دوڑنے نو اللہ اتنا پسند کرے کہ قیامت تک واسطے قرآن ہی بنا دے وے کسی بھی حمایت اندر کچھ کرتے سی غلط سی نا دوڑتے صحیح اللہ اکبر میرے پیارے مہمان خصوصی ساڈے بھائی محمد امین صاحب ندیم صاحب دے نال تشریف لے آن والے ویسے تے جتنے بھی دوست احباب بڑی محبت کرنے والے بعض بندے ہوندے نے انہاں دا سنن دا انداز ہی ایسا ہوندا ہے پورے خطیب دے سارے خطاب اندر اودیاں نظراں دا محور تے مرکز بن جاندے نے توجہ دی گل ہے نا جتنا توجہ نال دین دی بات سنو گے اتنی زیادہ دلاں دے اندر سرایت کردی چلی جائے گی اللہ اکبر اللہ ویکھنا ذرا میرے پیارے ویر غور فرما دیا جانا جی جناب شراب اور موسیقی تے گانے بجانے گلوکار ایسے گندے افعال تو گریز کرنا چاہیے دے میرے پیارے ویر بے حیائی دی طرف کیوں جو جناب فضیل ابن عیاض جی فرما دینے الغناء رقیت الزنا بڑے بڑے اللہ دے ولی کامل گزرے نے فضیل ابن عیاض پرانا زمانہ جوانی دا زمانہ برائیاں دے اندر گزرے اللہ اکبر ہر معاملے نو سمجھنے والا جن کو غلط مل جگہ دے نہیں بیٹھا گیا نہیں انہاں دے فراڈ انہاں دی گلاں انہاں دی باتاں نو ایڈا جاندا وی نہیں او جناب انو اکثر ہی انجیکشن لگ دے رہندے نے ٹیکے اکثر ہی لگ دے رہندے نے جا سادہ سودا بندہ ہے کسے نال فراڈ نہیں کیتا او کہندا میرے نال کنے کرنا تیرے نال تے ہر بندہ ہی کرے گا ہے جی تیرے نال تو کہنا میرے نال کنے کرنا تیرے نال سارے کرن گے تو نہ کر کسے نال اللہ اکبر اللہ اللہ اے جناب سادہ بندے بڑے ہی جن کے اعتماد کرنا ہی نہیں کسی نے مسلمان سمجھنا ہی نہیں کدی بھی انجیکشن نہیں لگنا ہے جی کدی کسی نے انہوں ڈنگ نہیں مارنا کدی دا نہیں لانا ہے جی یہ گل لگی بڑی بات ہے اللہ اکبر ہے جی بندے ہاں جی بے شمار نے کہ جڑے کسی تو دا کھاندے تے چند بندے بچارے ہو جنے جنہاں نو سوائے قرآن حدیث سوائے مسیت ادھر ادھر پتہ ہی نہیں او ہر بندہ ہی آ کے اپنی بین سڑا کے نا او بندے نو ڈال آ کے او جاندا ہے پھر کہندا ہے لے ویکھ ہے جی مولوی بنیا پھردا نو پتہ ہی نہیں مینوں پہچان ہی نہیں سکیا ہے جی اللہ اکبر اللہ تے پہچاندا ہے نا کیوں رب تے پہچاندا ہے فراڈ کرنے والے نو میں عرض کر رہا سا اس واسطے فضیل ابن عیاض رحمت اللہ علیہ زمانہ جوانی دا برے کماں دے اندر گزریا انہاں نو پتہ سی راگ دے بڑے دل سن اور جناب اللہ اکبر اللہ ہاں جی زنا بدکاری دیا محفلوں بہت زیادہ اٹینڈ کرتے سن لیکن جدو اللہ نے ہدایت دیتی نا انو قرآن پاک دی ایک ایت کسی نو پڑھ دیا ہویا سنیا ایک ایت کوئی بابا پڑھتا پیا سی تے بس اللہ نے وہی کایا پلٹتی سمجھ آ گئی تے اسی انہیں ایک ایت سنی ایک ایت دل لا کے سنی تے عمل کر لیا
تے او دنیا تو جناب گیا تے مومن بن کے گیا ہے، اللہ تعالیٰ او دی نجات دا گزریہ بنا دے گا۔ کیوں جی اسی پورے دا پورا قرآن ہر سال تراویاں چ وی کھڑے ہاں، ہاں جی جمعہ چ وی سننے ہیں، خطبات اندر کیوں جی نمازاں چ وی سننے ہیں، پورے دا پورا قرآن کئی واری سن جانے ہیں، انچ ذرہ برابر انچ تے بڑی دور دی گل ہے، سوتر بھی ایک سوتر یا وال برابر اپنے آپ دی اصلاح کرن واسطے تیار نہیں، ساڈا حال اپنا تے حال ویکھیے نا اسی، اللہ اکبر اللہ، او لکھاں گنا ساڈے نالو چنگا سی اسی جڑے بڑے نیک بتگی پرہیز، سب تو بڑی برائی یہ ہے گل چلدیا ہو گئی کہ بندہ اپنے آپ نو نیک تے متقی پرہیزگار سمجھن لگ جائے، سب تو بڑا ہاں جی برا بندہ وہ ہے، سب تو بڑا اپنے آپ دے اتے ظلم کرن والا ہوئے جڑا کہوے میں بس ہاں جی، سارے جانو جھوٹا سارے جانو فرادی، اپنے آپ نو نیک تے پارسا سمجھی جاوے، اللہ اللہ اکبر اللہ اللہ۔ جی میرے پیارے ویر غور کر دیا جانا، اللہ اکبر، قرآن سننے والوں کے آنسو میں کدی بیان کراں گا جمعہ انشاءاللہ، قرآن سننے والوں کے آنسو، سبحان اللہ، سننے والوں چ انبیاء بھی ہون گے، سننے والوں چ پھر صحابہ بھی ہون گے، انبیاء دے جڑے حواری دوسرے نبیاں دے سننے قرآن سن کے رونے والوں دے اندر پھر صحابہ تبا تابعین بھی ہون گے، تبا تابعین بھی ہون گے، پھر قرآن سن کے رونے والوں میں اس کے بعد ائمہ کرام محدثین بھی ہوں گے، اور پھر قرآن سن کر رونے والوں میں ہاں جی اللہ کے نیک بندے علماء بھی ہوں گے، اللہ اتقیا ہے، یہ ایک ترتیب چلے گی میری اللہ کے فضل سے۔ میں ایک دن مطالعہ کر رہا تھا، بہت مواد مجھے نظر آیا، ذہن میں سوچ رہا تھا یار کبھی ایسا سلسلہ بھی شروع کرنا چاہیے، یہ پانچ سات خطبے ہو جائیں تاکہ رونے کا طریقہ، اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کی ہدایت تو یہ تھی کہ آپ نے فرمایا کہ اپنی اولاد کو رونے کا طریقہ سکھاؤ، جی رونے کی عادت ڈالو، اللہ کے ڈر سے رونے کی عادت ڈالو، سبحان اللہ۔ جی جی میرے پیارے بھائی، بات دور نہ چلی جائے، میں عرض کر رہا سا میرے اور تو آج پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا امتی ہے، برائیاں دے اندر لگ گیا ہے، لیکن جدو اللہ نے ہدایت عطا فرمائی ہے، وہ فضیل ابن عیاض زمانے دا چور تے او چکا بندہ سی، ایویں مکانا دیا چھتاں عبور کردا پیا ہے، رات ادی رات ڈھل گئی ہے، جس جھگے نو فضیل نے لٹنا سی اسے گھر وچ ایک بڈڑا جیا بابا قرآن دیا تلاوت کر رہا ہے، فضیل نے جدو کن لایا بابا پردیا پردیا اتے پہنچیا ہوا ہے، الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، ایمان والے ہو کہ اج تک تو آڈے تے ہو ویلا نہیں آیا کہ اپنے اللہ کو ڈر جاؤ، فضیل نے ایک ایت سنیے تے اسے ویلے چیخ نکل دیئے، کہندا او فضیلہ کملیا فضیلہ جوانی گندے کماندر گال چھوڑی، کہ اج تک بھی تیرے تے ویلا نہیں آیا کہ اپنے رب کولو ڈر جائے، بس چیخ دے نال ایدی زبان چو نکلدا اے انی اخاف اللہ، کہندا میں اللہ کو ڈر گیا، بس ایدے بعد فضیل نے یہ کوئی وظیفہ جاری رکھیا، اللہ اکبر، یہ کوئی جناب فضیل ابن عیاض نے کوئی وظیفہ جاری رکھیا، اور جناب اللہ اکبر اللہ اللہ پوری زندگی بس گناواں تو توبہ کر لئی، مکانا تو نیچے اتر آئے تے کہندا جاندا انی اخاف اللہ انی اخاف اللہ، میں اللہ کو ڈر گیا اللہ کو ڈر گیا، سدھا فضیل ادھی رات ویلے تاجد ٹائم مسجد اندر چلا گیا، وضو کر کے روندا پیا تے وضو کردا پیا اے تہجد نہیں تھی، اللہ اکبر، تہجد دی نماز پڑھدا پیا تے روندا پیا اے، نالے کہندا پیا انی اخاف اللہ انی اخاف اللہ، میں اپنے اللہ کولو ڈر گیا اللہ کولو ڈر گیا اللہ کولو ڈر گیا اپنے اللہ کولو ڈر گیا، بس ایگو ہی کہندا پیا پوری زندگی گزاری، دوبارہ ویکھن والے دس دن فضیل کدی مسکر آندیاں نہیں ویکھیا سی،
اگر قبرستان اندر چلے جاندے انج لگدا جویں بندہ اگلے جہانوں مڑ کر کے واپس آیا ہے. اللہ اکبر اللہ اللہ. جی میرے ویر انج وی اللہ حیا او فضیل ابن عیاض کہندے نے الغناء رقیۃ الزنا. اے جڑا ساز باجے تے راگ نے بدکاری دا زنا دا منتر منتر جادو ہے جادو زنا واسطے ہے جڑے راگ لوگ کہندے نے دل لگی واسطے تفریح دے طور طور تے اسی سن لین. نہیں نہیں تفریح نہیں ہے جی. وہ گانیاں دا دل دادا سوال ہی پیدا نہیں ہوندا او دے کروں لڑائی مک جاوے ہے جی. بیوی تے لڑدی رہنی ہے جی وہ لڑے گی ہمیشہ کیوں گانے سنے گا دیاں نظراں غلط جگہ تے جان گیاں برائیاں دا دل دادا ہو جائے گا تے پھر لڑائیاں تے گھر چوں نہیں مکن گیاں دنیا بھی برباد تے آخرت بھی برباد. یہ چھوٹی جی برائی نہیں گی. ہاں لوگ کہندے رہے تے معمولی گل ہے معمولی گل نہیں. ہاں جی اونوں سنائے گا تے اودیاں بھی نظراں میلیاں ہون گیاں ہے جی. منتر اودے تے بھی منتر جادو جادو چل جان گے اودے تے بھی تے اللہ اکبر. پھر تو ویکھدا رہے گا گھر جدوں تو ہور پاسے ہو کے آئے گا وہ ہور پاس گئی ہوئے گی گھر نہیں ہوئے گی کیوں جی. اللہ اکبر. ہاں ہاں یہ گل حقیقت ہے. اللہ اکبر اللہ اللہ. جی جی میرے پیارے ویر غور نال بات نو سننا. یزید بن ولید رحمت اللہ علیہ بہت بڑے حکمران گزرے نا اور جناب وہ فرمان دے نے کہ راگ نال اعزاز ساز تے میوزک دے نال بندے دی شرم ختم ہو جاندی ہے. جنسی ہجان بندے دا ودائے اور شراب والیاں کباتاں راگ نال پیدا ہوندیاں نے شرابی بن جاندا ہے. جدو بندہ شرابی بن جائے گانے سندا سندا پھر ہر قسم دا گناہ ایسے ایسے گناہ بھی سرزد ہوندے نے اودی سوچ تو او سوچ اندر بھی کدی نہیں آئے. پردہ عورت دا مانا پردہ ہے. میوزک اور گانے دے بعد ہاں جی عورت نو چھپا دیو جناب بھی چھپ جائے گا. یعنی میوزک نو گانیاں نو انہاں تو بعد کی مطلب یعنی میوزک نو بھی گانیا بجانے یا ساز باجے موسیقی نو اینو چھپا دیو تے تے بعد کینو چھپا دیو عورت نو زنا از خود ہی چھپ جائے گا. اللہ بے حیائی یہی ختم ہو جائے گی. اللہ اکبر. میں سمجھنا ہے جس کے جناب مسلمان بچارے صرف اور صرف نام دے مسلمان نے جڑے جناب اللہ اکبر ویلنٹائن دے دے اندر بے حیائی دی پریکٹس کر دے نے بے حیائی دا مظاہرہ کر دے نے. اللہ اکبر اللہ. پیغام بھیج دے نے جناب تصویراں بھیجنیاں پیغام بھیجنے میسج بھیجنے جی برائی دی طرف آمادہ ایک دوسرے نو کرنا نانا. میرے پیارے ویر ہے گل یاد کر دیا چلا جانا میوزک گانیا تو بعد عورت نو چھپا دیو زنا بھی چھپ جائے گا. اے گل یاد کر لو ہمیشہ واسطے. جی جی زنا میرے ویر زنا تو کنج بچا جا سکتا ہے کہ بندیا اپنے دل اندر شرم تے حیا پیدا کر لے. اللہ نے قرآن مجید اندر اندازہ لاؤ میرے نبی دیاں بیویاں نو میرے نبی دیاں بیٹیاں نو اور مومن عورتاں نو مومنہ دیاں عورتاں نو اللہ کریم نے حکم کی دیتا ہے سورہ عذاب دے اندر 59 نمبر آئے تھے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ مخاطب کر کے کہندے ہیں یا ایوہ النبی قل لازواجک. فرمایا اے میرے پیارے محبوب پیغمبر یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین اللہ اکبر اللہ اللہ. جی جی میرے پیارے ویر غور تے فرما دیا جانا. اللہ کریم نے فرمایا اے میرے نبی کہہ دو فرما دیجئے اپنی بیویوں کو وہ بناتی کا اپنی بیٹیوں کو وہ نساء اور مومنوں کی عورتوں کو کہہ دو مومنین کی عورتوں کو کہہ دو یدنین علیہن من جلابیبہن. فرمایا اپنی چادروں کو اوڑھنیوں کو چادروں کو
فرمایا لٹکا کر کے رکھا کرے جس میں ایسا جلابی بھی ایسی چادریں جو سینہ بھی عورت کی چھاتی بھی ڈھانپ جائے۔ اللہ اے حکم ہے کہندے نے لوگ غلطی مغالطہ لگ جاندا بڑے بڑے لوگ آ رہے ہو اکھے جی پردہ تے کرنا چاہیدا لیکن چہرے دا نہیں گا چہرے دا پردہ نہیں الا ما ظاہرہ منہا دے وچ آندا ہے او بندے رجوع کر چکے ہیں ڈاکٹر ذاکر نائک تو کوئی بھی مسٹیک ہوئی علامہ البانی جیسے دیکھو کتنے بڑے محدث ہیں انہاں تو بھی مسٹیک او اصل وچ بندے تو مسٹیک تاں ہوندی کہ بڑے بڑے محدث ہیں جڑیاں سکھا صحیح قسم دیاں حدیث نے نا کہ فلاں عورت آئی او دے کالے کالے رخسار سن اپنے ہاں جی بچے دے بارے وچ پوچھدی سی اللہ دے نبی کولو شہید ہو گیا کہ بچہ اللہ دے نبی دا کی حال ہے صحابہ نے آخر او پردہ کردی ہوندی تے ہاں جی کس طریقے نال اونوں ویکھیا جاندا اللہ ہو سکتا وہ روایت صحیح ہے لیکن اللہ دے بندے وہ روایت ہو سکتا ہے عورت ایسی ہو دی عمر تے نہیں لکھی ہو سکتا ہے عورت عمر رسیدہ ہوئے زیادہ عمر تو اوور ایج ہو چکی ہوئے ان پردے دے حکم ویسے ہی ساقط ہو گیا ان کیوں جی اللہ اکبر اللہ یا پردے دے احکام نازل ہون تو پہلے جی جناب جی پہلے یہ بات ہوئے کیوں جی پہلے تے نہیں سی نا یعنی یہ چیز نہیں بننی پانی تھوڑی جی گل کر کے بساؤ کا غلطی بڑے بڑے محدثاں تو بڑے بڑے جی جڑے بہت بڑے جی جناب شیخ الحدیث نے محدث نے انہاں تو بھی ہو جاندی ہے لیکن جناب غلطی میرے تو بھی ہو سکتی ہے غلطی تہاڈے تو بھی ہو سکتی ہے لیکن غلطی ہونا تے کوئی عیب نہیں انسان ہے بھلن ہارے تے غلطی تے اڑنا یہ بہت بڑا عیب ہے غلطی تے جم جانا اڑ جانا بہت بڑا ہے بے اس واسطے اللہ کریم نے فرمایا میرے پیارے محبوب پیغمبر قل لازواجک وبناتک ونساء المؤمنین فرمایا کہہ دو سونے محبوب اپنی بیویوں کو اپنی بیٹیوں کو اپنی اور مومنین کی عورتوں کو یدنین علیہن من جلابیبہن اپنی چادروں کو اوڑھ کر کے رکھا کرے اور جناب اپنے گھر کے علاوہ اجازت لے کر کسی دوسرے گھر میں داخل ہوں۔ سبحان اللہ عورت بھی کسی گھر دے اندر جاوے تے جناب اجازت لے کے گھر دے اندر داخل ہوئے پردہ کروا کے داخل ہوئے یہ بھی وہ حیا دا تقاضا ہے کی پتا اچانک جان نال کوئی گھر اندر کس حالت اندر بیٹھا ہے۔ اللہ اکبر اللہ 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 نے حکم ارشاد فرمایا سورہ نور دے اندر فرمایا 30 نمبر آیت قل للمؤمنین یغضوا من ابصارهم مومناں نوں چاہیدا اپنی نظراں جھکا کر کے رکھیا کر نال ہی کہہ دتا عورتاں نوں قل للمؤمنات یغضضن من ابصارهن مومنات عورتوں نوں چاہیدا ہے وہ بھی اپنی نظراں جھکا کر کے رکھیا کرو۔ صحیح مسلم شریف دی حدیث سے جریر بن عبداللہ نے جی جناب اچانک نگاہ دے بارے اندر پوچھا ہے فرمایا میرے نبی نے فوراً نگاہ نو نیچی کر لو اچانک کدھر نگاہ پی گئی ہے سیدنا حضرت علی رب دے ولی شیر جلی دماد نبی جنتی جی لوگ یہ نہ سمجھن کہ پتہ نہیں کی گل بات ہے ایویں کوئی انگریزاں نے شتوڑے چھڑے انہوں نہیں مندے اسی سارے دے سارے انبیاء سارے صحابہ سارے آل بیت اور سارے دے سارے اولیاء اللہ اکرام سارے نیک لوگاں نو مننے آ بولو سارے نیک لوگاں نو اللہ دے ولیاں نو مننے آ اور انہاں نو اتنے اچھے مقام تے پہنچانے آ کہ ولیاں دے نالین بھی اسی کہنے آ انہاں نو مبارک نے جوڑے جڑے پیروں دے اندر پہن والے قدماں دے اندر وہ بھی مبارک اور انہاں دے نال لگن والی مٹی ساڈیاں اکھاں دا سرما پھر بھی اکدا ولی اللہ اکبر اللہ جی سیدنا حضرت علی ولی کیوں جی علی کون نبی نہیں کیوں جی نبی نہیں نبی ایتھے تے رولا پیندا کوئی آکھے نبی تے او ڈنڈی ماردا ہے کیوں جی علی نبی لئی داماد نبی نے علی ولی نے علی جنتی نے علی شیر جلی نے
گل ختم ہو جائے جی ادھر دیکھنا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرما دینے کہ نظر تے نظر نہ جماؤ اس جناب حدیث دی تفسیر اندر وضاحت اندر شرح دی اندر فرما دینے نظر تے نظر نہ جماؤ اچانک نظر معافے قصدن ارادہ تن پہلی نظر بھی گناہ اللہ اکبر اللہ جی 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 اللہ اکبر اس واسطے بخاری دی حدیث سنو جڑا بندہ زبان اور مقام شرم دی حفاظت دی ضمانت دیندا ہے پیارے محبوب نے کی آکھیا ہے جڑا بندہ مینوں زبان دی اور مقام شرم دی شرم والی جگہ مقام شرم دی حفاظت دی ضمانت دیندا ہے میں محمد نو جنت دی ضمانت دینا پیارے نبی نے فرمایا میں جنت دی ضمانت اے معمولی گل تیری نا سبحان اللہ او زبان نو اپنے کنٹرول چ رکھ تیری عزت اے دے اندر ہے کیوں جی عزت اے دے اندر ہے کئی بندے ہوندے نے ویکھن نال بڑے وجی لگدے نے بڑے جاہو جلال والے بڑے باوقار تھوڑا جب بول دے نا کسیا جا تھوڑا جب بول دے نے سارے پول کھول جاندے نے بندہ کہندا ہے میں کی سمجھدا جے ایک پیسے دا بندہ نیا او تھوڑا بول بول تھوڑا ذرا کنٹرول چ رکھ چنگی گل کر جے چنگی نہ آوے چپ کر جا اللہ اکبر تیرے کسی نے ضرور رکھے کہ تو اپنے پول سارے کھول دینے نے اللہ اکبر اللہ جی جی دو چیزاں دی ضمانت اللہ دے نبی نے فرمایا گوشت دے دو لوتھڑے انہاں دی ضمانت جڑا بندہ میں محمد نو دیندا ہے میرے نبی نے فرمایا میں انہوں جنت دی ضمانت دینا سبحان اللہ جی جی میرے ویر سمجھتے صحیح نہ گل نو ہاں جی جناب دی وضاحت اندر بس زنا تو بچن واسطے نظراں جھکا کر کے رکھنیاں نے نظر ابلیس دے تیراں چو تیر الغرض میرے پیارے ویر بات جماعت فرماندیاں چلا جانا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی سونے دا فرمان سندیاں چلا جانا نیچی نگاہاں رکھ نال اکھاں دے اندر اور دل دے اندر نور بھر دیتا جاندا ہے صبح جی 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 فرمایا میرے پیارے نبی نے جس بندے دی نظر کسی عورت دے اس نو جمال تے پئی ہے او بندہ اپنی نگاہ نو تو ہٹا لیندا ہے اچانک نظر پی گئی نا نگاہ نو ہٹا لیندا ہے اللہ تعالی او دے بدلے دے اندر اونوں انج دی عبادت عطا فرمائے گا جدی او لذت اپنے دل اندر محسوس کرے گا اللہ اکبر اللہ اللہ جی جی جڑا بندہ خوف خدا نال اپنی نظراں نو روک کر کے رکھدا ہے نظراں نو نیچیاں کر کے رکھدا ہے اللہ او دے دل دے اندر ایکو جیا نور پیدا فرما دیندا ہے اور او دے نال اونوں لطف آن لگ جائے گا سبحان اللہ جی جی میرے پیارے ویر ہاں جی اللہ اکبر اللہ اللہ ہاں جی لوگاں دا ہاں جی کوئی عمل اللہ تو پوشیدہ او اکھان دی خیانت نو دل دیاں بھیداں نو ہی جان دے اللہ نو پتا ہے یہ نہ کہ لوکاں نو نہ پتہ لگے تے میں ہولی دیر ویکھ لاں جڑے لوگ نظر آوے تے نیچے نظر کر لواں اللہ نال حدیث دے وچ الفاظ آئے نے ہاں اللہ اکبر اللہ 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 ہاں جی جی کوئی عمل لوگاں دا اللہ تو پوشیدہ نہیں او ساریاں دیاں ساریاں اکھان دی خیانت نو اور دل دے بھید ارادے ہیں اللہ اکبر اللہ انہوں نے جان دے اللہ اکبر اللہ اللہ جی جی رواہ البخاری تعلیقاً فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ اللہ سونے نے فرمایا ہاں جی میرے پیارے محبوب نو دسو ہاں جی آکھو ابن آدم دے ذمے دا زنا دا حصہ لکھ دیتا گیا ہے لا محالہ نو ضرور پا لے گا فرمایا اکھاں دا زنا ویکھنا ہے زبان دا زنا ہاں جی بولنا ہے کنا دا زنا سننا ہے اور ہتھاں دا زنا تھامنا پکڑنا ہے پیراں دا زنا چلنا ہے دل خواہش
کردا اے آرزو تے تمنا کردا اے پھر جناب مقام شرم شرم والی جگہ شرم گاہ یا تے اون سچا کر دکھاندی اے یا جھٹلا دیندی اے نا پھر اللہ اکبر اللہ اللہ میرے پیارے ویر فرمایا میرے تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے ہر آنکھ قیامت کے دن روئے گی ہر اکھ روئے گی مگر تین اکھائیں ہو جیاں نے اللہ اللہ قیامت والے دن انہاں نو رونا نہیں پے گا ہاں جی ہر اکھ روئے گی جی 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 فرمایا پہلی او اکھ جڑی خدا دیاں حرام کردہ چیزاں بننے نہیں اٹھ دی بند ہو جاندی اے سبحان نظران تھلے ہو جاندی ہیں سبحان اللہ پہلی او آکھے دوسری او آکھے جڑی اللہ دی راہ دے اندر جاگ دیئے اللہ دی راہ اندر جاگن والی تیسری او آکھے جڑی خوف خدا نال ہاں جی رو پوے گود وچو آنسو صرف اور صرف مکھی دے سر دے برابر ہی نکلیا ہووے مکھی دے سر دے برابر ہی پاویں آنسو دا قطرہ نکلاوے او اکھ جیڑی اکھ دے وچو اللہ دے ڈر تو آنسو دا چھوٹا جا قطرہ نکلاوے او قیامت والے دن روئے گی اللہ اللہ اکبر اللہ جی میرے سونے پیارے بھائی توجہ فرمانا ذرا ویلنٹائن دے اللہ اکبر اللہ اللہ میرے پیارے ویر سن دیا چلا جانا المراۃ العورا فاذا خرجت ہن جی استشرقها والشیطان فرمایا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ عورت نے جڑی عورت دا معنی پردہ ہے اللہ اکبر اللہ اکبر حافظ ابن کثیر نے لکھیا ہے کہ عورت دا معنی پردہ جدو نکل دی ہے حدیث دے الفاظ نے فرمایا اذا خرجت استشرقها استشرقها الشیطان فرمایا عورت شیطان او دی تاک اندر بیٹھ دا ہے پھر انو جھانک دا ہے اللہ اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی فرمایا وَأَقْرَبُ مَا تَكُونُ فِي رَحْمَتِ رَبِّيَا وَهِيَ فِي قَارِ بَيْتِهَا اور فرمایا میرے پیارے محبوب نے سب تو زیادہ عورت اپنی رب دی رحمت دے قریب ہو دو ان دیئے جدو اپنے گھر دے اندر چھپی ہوئی ہوئے وَقَوْلِهِ تَعَالَى نال قرآن دی آیت پڑھیے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اے نبی دیاں بیویاں نوں کمورے اپنے گھراں دے اندر بڑے ہی وقار نال بیٹھیاں رہو نہ نکلو وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اپنا بنا او سنگار کر کے اج نہ نکلو جویں جہلیت دے زمانے دے اندر عورتاں بناؤ سنگار کر کے نکلدیاں سن ام حمید رضی اللہ تعالی عنہ فرماندیاں میں اللہ دے نبی کول عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں مسجد دے اندر آواں نماز ادا کراں سوال پوچھے آ سکنی ہاں نماز ادا کر سکنی ہاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے درست ہے ٹھیک ہے یعنی آ سکنی مگر بہتر ایک ہے کہ تو اپنے گھر دے اندر نماز پڑھ جناب ہیں جی دی تفسیر اندر ایک اور حدیث موجود ہے میرے نبی نے فرمایا عورت دی بہتر نماز گھر دے سہن والی جڑی سہن وچ پڑھی جاوے اور او دے تو بہتر نماز کمرے دے اندر والی او دے تو بہتر نماز جڑی بالکل چھپ کے پڑھی جائے اللہ اللہ اکبر اللہ اللہ کیا بات ہے یار ہاں جی جناب ایتھے ویلنٹائن ڈے اللہ اکبر ہاں جی ایک بہت پرانی بات ہے گزریا ہے ہاں جی کلاڈی ثانی دا دور سی وہ بڑا بڑا بادشاہ سی اور جناب فوجیاں تے شادی دی پابندی لا دی فوجیاں تے شادی نہیں کرن گے تے بادشاہ نو جناب علم ہویا کہ انہاں چوں ویلنٹائن ایک ایسا بندہ ہے ویلنٹائن ایک بندے دا نام سی ہاں جی ایک ایسا بندہ ہے جنہیں چھپ کر کے نا عاشقی مشوقی شروع کر دیتی شادیاں دی پابندی سی نا اللہ اکبر غلط مراسم بغیر شادی دے پیدا کرنے شروع کر دیتے اور جدو بادشاہ نو اس بات دا علم ہویا انہیں انہوں قتل کروا دیتا
ہن گندے لوگاں نے اپنے بڑے دی یاد دے اندر اے دن منانا شروع کیتا، گندے لوگاں نے اپنے بڑے دی یاد اندر اے دن منانا شروع کیتا، اور فراز دے اندر ہاں جی عام دنہ دی طرح یہ 14 فروری دا دن بھی معمولات زندگی ایویں چلتے رہندے نے، ہاں جی معمولات زندگی اسی طرح ہی رہندے نے جویں عام دنہ دے اندر رہندے نے عام دنہ دی طرح، ہاں جی زیادہ تو زیادہ اے کردے نے کہ دفتر چو واپس گھر نو آندیا ہویا یا بازار چو آندیا ہویا جنا کوئی پھل لے آیا گلدستہ کوئی پھل لے آیا یا کوئی کھان دی چیز بیوی واسطے لے آیا لے، او کافر جڑے شروع کرن والے او اتنا منانے نے تے ساڈے حد ہو گئی یار، ساڈے مسلمان اللہ معاف فرمائے اللہ معاف کرے پیارے بھائیو، ہاں جی ساڈا ہاں جی ساڈے پیارے ہمارے پیارے نبی کے امتی، میں یہ کہاں گا ہمارے پیارے نبی کے پیارے سے امتی کافراں نالوں 100 گنا زیادہ کافراں دا تہوار منان تے اپنے آپ نو مسلمان وی سمجھن تے پھر جنتی وی سمجھن، اللہ یعوذ باللہ استغفر اللہ معاف کر دے، اسی تے کہاں گے اللہ سارا نو ہدایت دے، مسلمان اسی سدانے ہاں مسلمان بننے دی توفیق عطا فرما، ہیں جی ایک میسج شاید کہ تیرے دل میں اتر آئے میری بات لوگاں نو سناؤ، جگہ جگہ تے عام کر دے اس پیشنٹ پوری دنیا دے اندر پھیلا دے، ہاں جی اگلا جمعہ اسی پڑھانا ہے شرم و حیا تے، اللہ اسی دن منانا ہے شرم و حیا والا، کیڑا ڈے مناواں گے شرم و حیا دے، سبحان اللہ ٹھیک ہے بھائی، تے اس تو پہلے 2 دن جڑا 1 دن 2 دن جمعہ آ رہا ہے نا اگلے 14 فروری تو اللہ دے فضل نال اللہ دی مہربانی دے نال او جمعہ ایک اپنی مثال آپ ہوئے گا، میں تیاری کر رہا ہوں دے بارے شرم و حیا اگلا جمعہ، تے اسی انشاءاللہ 14 فروری نو اے دن منا کے تجدید عہد کرنے کہ اسی گندے لوگاں دے نال نہیں، اسی قرآن نو منن والے ہاں، سونے محمد دی حدیث نو منن والے، قرآن و سنت تے عمل کرن والے مسلمان ہیں، کیوں بھئی ہے جی اے 14 فروری نو منانا ہے تے پھر منا کے پھر چھڑ دینا ہے، نہیں ہے جی دن مسلمان جڑے عمل تے پکا ہو جاندہ ہے ساری زندگی پکا رہندا ہے، یہ عزم کرنا ہے کیوں جی 14 فروری نو انہاں بدماشاں دے خلاف ہے جی وہ گندے لوگاں دے خلاف اسی انہاں لوگاں چوں الگ حیثیت اپنی مسلمانہ نے ظاہر کرنی ہے، اور اے دن منایا کرنا ہے، اور اگوں پھر ہر دن اس تے پہرا دینا ہے کہ مسلمان انج نے اس دن صرف لوگاں نوں وکھانا ہے اے جے شرم و حیا ڈے، جیڑیاں عورتاں پردہ بھی نہیں کردیاں 14 فروری نو پردہ کرن گیاں، 14 فروری نو کیوں جی جیڑے گھر دے اندر گانے چل دے نے 14 فروری نو گانے بند ہون گے انشاءاللہ، بے حیائی کوئی کسے نو میسج نہیں کوئی کسے نو پیغام نہیں، ٹھیک ہے اپنے کرو گل شروع کرو، ٹھیک ہے اس دن جناب اپنی بچیاں نو سمجھاؤ، ٹھیک ہے بیٹیاں نو سمجھاؤ، سارے معاملے درست کر لو، ایک بندہ نا وہ کہندا ہے پوچھو نا کسے نو کہ یار تو نے کیسا گفٹ بھیجا ہے اپنی گرل فرینڈ کو، کیسا گفٹ بھیجا ہے، بڑے شوق نال بیان کرے گا، اگا سینا تان کے ہے ایڈی بدماشی ود گئی ہے، یہ مسلمان دا بچہ ہے ہاں اے مولوی دا اے کاری دا بیٹا ہے حاجی دا بیٹا ہے نمازی دا بیٹا ہے، استغفر اللہ معاذ اللہ، بڑا چوڑا ہو کے دسے گا جی میں فلاں فلاں محبت دے پیغام بھیجے نے جناب، فلاں جگہ تے میری سیٹ بیٹ ہو گئی، فلاں جگہ تے رل گیا ساڈا نظام آپس دے اندر، ہو سکدا ہے شادی چ بدل جائے، اللہ اکبر ایو جی شادی چلدی کنے دن گھنٹیاں دے حساب ہی ہوندے نے دنوں دے بھی مشکل نے، اچھا خیر گل او جڑے ہو گیا نا ہاں جی اینوں نال یہ پوچھ لو نا سوال کرن والا، آپ کی بہن کو کیسے کیسے گفٹ اور کیسے کیسے محبت کے میسج آئے ہیں اس دن، پھر لڑن نہیں لڑن واسطے تیار ہو جائے گا، لڑے گا وہ اللہ دے بندیا یا تے اپنے آپ نو ہیں جی یہ دو سوالوں دے جواب دین واسطے تیار کر لے، تے یا پھر انہاں بدماشاں تو برات دا اظہار اعلان کر، انہاں تو ہاں جی جناب الگ ہونے دا علیحدہ ہون دا اعلان کر دے، انہوں کہہ کہ میں اللہ دے فضل نال 14 فروری نو منانا ہے تے حیا ڈے منانا ہے، حیا ویلنٹائن ڈے نہیں حیا ڈے، شرم و حیا ڈے، سبحان اللہ، اللہ تعالیٰ سنو عمل کرنے دی توفیق عطا فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم، ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وأنت خير الراحمين.
رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضانا ومرض المسلمين. اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما. يا اله العالمين يا ارحم الراحمين سڈے صغیرا کبیرا گناہ معاف فرما پریشان حال بندے پریشانیاں دور فرما کتنے بیماراں نے پریشان حال بندیاں نے دعاواں دیاں درخواستاں کیتیاں اللہ جڑے بیمار نے انہاں نوں شفا عطا فرما اللہ جڑے پریشان حال بندے نے انہاں دیاں پریشانیاں دور فرما جنہاں گھراں دے اندر رزق دی کمی اللہ رزق حلال تے فراغ عطا فرما یا اللہ جن گھراں دے اندر شیطان دا تسلط ہے اللہ سونے او بھی دور فرما دے اللہ تیرے قرآن اللہ تیرے حبیب دے فرمان دا اللہ سکہ جاری اور ساری فرما دے یا اللہ گھراں دے اندر سکھ تے چین اللہ سونے عطا فرما دے ہر گھر دے اندر محبتاں پیار سلوک مہر اور سلوک اللہ پیدا فرما دے یا اللہ سونے تیرے درد منگتے اللہ تیرے درد فقیر اللہ اپنے دروازے دے منگتے انو خیر دیا خیراں پا یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا اللہ سنیا سن مسلمان بنائی تے ایمان والا ایسا ایمان جدے اندر حیا موجود ہوئے اللہ سنیا ایسا مسلمان بنا اللہ سڑیاں اولاداں اتنا نیک اور صالح بنا اللہ حیا والیاں اولاداں بیٹے بیٹیاں اللہ حیا والیاں اولاداں قیامت تک سڑیاں لڑیاں چو قائم فرماندا رہی اللہ تیری توحید نو منن والیاں تیرے نبی دی رسالت تے عمل کرنے والیاں اللہ تیرے نبی دے صحابہ آل بیت نال اللہ تیرے دوستاں نال ولی دوست نو آکھ دینے ولیاں نال پیار کرنے والیاں اللہ حلال روزی کمانے والیاں حلال رزق اپنے بچیاں نو کھلانے والیاں اللہ قیامت تک او جیاں اولاداں قائم فرماندا ہی رہی اللہ پیدا فرماندا ہی رہی اللہ انہاں دا ایمان وی سلام مت رکھی اللہ انہاں نو خرچ کرنے والیاں اولاداں نو اللہ خرچ کرنے والیاں اولاداں تا فرماندا رہی اللہ رزق ودھاندا رہی ایمان دی مضبوطی فرماندا رہی اللہ سڑا صدقہ جاریہ بنا دے جو جو دلاں چ نیک ارادے نے سارے دے سارے پورے فرما اللہ بہت بڑا ایک بہت بڑا پیکج شروع کیتا ہے اللہ سونے غیب دے خزانے چ سڑی مدد فرما شرمندیاں نہ کری اللہ سونیا اللہ بری نظر تو بھی محفوظ فرمائی اللہ شرمندیاں بھی نہ کری لوگاں دے سامنے مذاق بھی نہ سن بنائی اللہ تیری رضا واسطے غریباں بچیاں دے غریب گھراں دے بچیاں واسطے اللہ ترس کھاندیاں ہوئے اپنی نجات واسطے اتنا بڑا سلسلہ شروع کیتا ہے اللہ اس یونیورسٹی نو جامع مسجد نو ادارے نو الحرمین ویلفیئر سوسائٹی نو اللہ جو جو نیک ادارے دیاں برانچاں نے نیک ارادے نے اللہ سارے پورے فرما اللہ ریا دکھاوے تو محفوظ فرما ایہو جے عمل دی توفیق ہی نہ دیوی جے دے اندر ریا اور دکھاوا ہوئے اللہ سونے اپنی رضا واسطے عمل دی توفیق عطا فرمائی پھر عمل دی توفیق دے اللہ فقیر جنے کی نو قبول فرما لیں اللہ سونیا جدو تک زندہ رکھے بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي